کہ دنیا دے اندر اگر کوئی انسان کسے نو کہے نا تو اے کم کر وئی تینوں ایک 5 مرلے دا پلاٹ مل جائے گا، کوئی انسان کہے یار تو اے کم کر لے تینوں 2.5 مرلے دا پلاٹ مل جائے گا، دنیا دے عارضی پلاٹ دے عوض دے اندر بندہ اللہ دیاں حداں پار کرن نو پہنچ جاندا ہے کہ گناہ اتنے اتنے تگڑے کردا ہے کہ مینوں کسے طرح او پلاٹ مل جائے، خواہ کچھ بھی ہو جائے۔ تے جیڑا رب تھانوں لالچ دے رہا ہے کہ دنیا دے اندر میری عبادت کر کے آؤ، روزے دارو روزے رکھ کے آؤ، قیام کر کے آؤ، قرآن پڑھ کے آؤ، اور دنیا دے اندر نفل و نوافل پڑھ کے آؤ، صدقات و خیرات کر کے آؤ، رشتہ دارانہ صلہ رحمی کر کے آؤ، ماں باپ کی خدمت کر کے آؤ، بوڑھے والدین کی اطاعت فرما برداری کر کے آؤ، تے میں تھانوں کی دیاں گا، میں تھانوں ایک ایسی جنت دیاں گا جیڑی جنت زمین تے آسمان دے برابر چوڑی ہے۔ سبحان اللہ نہیں کہی جنت نہیں چاہیے اے سبحان اللہ کہنی ہے۔ تو اس واسطے اللہ سانو سارے نو اس جنت دا حقدار بنا دے۔ ایتھے بھی اللہ نے کیا ہے وَسَارِعُوا إِلَىٰ مَغْفِرَةٍ مِّن رَبِّكُمْ، تے دوسرے مقام تے اللہ کی آندے نے، اللہ فرماندے نے سابقوا إِلَىٰ مَغْفِرَةٍ مِّن رَبِّكُمْ، سابقوا إِلَىٰ مَغْفِرَةٍ مِّن رَبِّكُمْ وَجَنَّةٍ أَرْضُهَا كَأَرْضِ السَّمَاءِ وَالْأَرْضِ أُعِدَّتْ لِلَّذِينَ آمَنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ ذَلِكَ فَضْلُ اللَّهِ يُؤْتِيهِ مَن يَشَاءُ وَاللَّهُ ذُو الْفَضْلِ الْعَظِيمِ۔ سابقوا الى مغفرة من ربكم، سابقوا سبقت لے جاؤ، دوڑ لگا دیو، اتھے کیا سارے او دا مانا بھی ہے جلدی کر لو، سابقو دا مانا بھی ہے جلدی کر لو، سبقت لے جاؤ، اللہ دے کولوں اپنے گناہاں دیاں معافیاں منگ لو، اللہ دے نے میں او دے عوض دے اندر تھانوں ایک جنت ایسی دیاں گا، فرمایا وہ جنت ایسی ہے کا ارضھا کا ارض السماء، ارضھا کا ارض السماء والارض، او دی چڑھائی جڑی ہے زمین و آسمان دے برابر ہے، جڈا آسمان چوڑا ہے جنی زمین چوڑی ہے، اسی او جنت تھوڑے واسطے تیار کر دیتی ہے، کنہ لوکاں واسطے جڑے لوگ ایمان لے آئے اللہ تو دے رسول دے اتے، یہ اللہ دا فضل ہے جنو چاہے اللہ عطا کر دے، واللہ ذو الفضل العظیم، یہ اللہ دا فضل ہے بہت بڑا۔ آئیے روزے دارو تسی بڑے خوش نصیب ہو، تسی بڑے کائنات دے اندر خوش قسمت ہو، یہ جنت بنائی ہے اللہ نے تھوڑے واسطے بنائی ہے، کتے لکھیا قرآن سن لو، اللہ فرماندے نے ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتین والقانتات والصادقین والصادقات والصابرین والصابرات والخاشعین والخاشعات والمتصدقین والمتصدقات والصائمین والصائمات والحافظین فروجهم والحافظات والذاکرین اللہ کثیرا والذاکرات اعد اللہ لهم مغفرتا واجرا عظیما۔ اللہ جنہ دے سینیاں نو قرآن دے نور نہ منور فرما، اللہ جنہیں آئے نے تیرے بندے بندیاں، اللہ قرآن دی خوشبو نہ اینا دے زینانو معطر فرما۔ اللہ اکبر، قرآن آوازاں دے دے کے اعلان پیا کردہ ہے ان المسلمین والمسلمات، بے شک مسلمان مرد تے مسلمان عورتاں، والمومنین والمومنات، مومن مرد تے مومن عورتاں، والقانتین والقانتات، فرما بردار
بردار مرد تے فرما بردار بیبیاں، والصادقین والصادقات سچ بولن والے مرد تے سچیاں عورتاں، والصابرین والصابرات صبر کرن والے مرد تے صبر کرن والیاں بیبیاں، والخاشعین والخاشعات اللہ کولو ڈرن والے مرد تے رب کولو ڈرن والیاں بیبیاں، والمتصدقین والمتصدقات اللہ دے راہ دے اندر خرچ کرن والے مرد تے خرچ کرن والیاں بیبیاں، والصائمین والصائمات روزہ رکھن والے مرد تے روزہ رکھن والیاں عورتاں، والحافظین فروجہم والحافظات اپنے جسماں دی حفاظت کرن والے مرد تے بیبیاں، والذاکرین اللہ کثیرا والذاکرات اللہ دا بہت زیادہ ذکر کرن والے مرد تے ذکر کرن والیاں عورتاں، اعد اللہ لہم مغفرتا واجرا عظیما۔ انہاں واسطے اللہ نے بخشش دے اعلان کر دیتے نے، انہاں واسطے اجر عظیم دے اعلان کر دیتے نے۔ اوے اجے بھی سمجھ نہیں جے آئی، میں تینوں قرآن پاک دا ایک ہور مقام سنا دیواں تے جنت دا تذکرہ کر دیواں۔ اللہ فرماندے نے والسابقون السابقون، اوتھے کی کیا ہے؟ سابقو الی مغفرت، ایتھے کی کیا ہے؟ والسابقون السابقون اولئک المقربون فی جنات النعیم ثلۃ من الاولین وقلیل من الآخرین علی سرر موضونہ متکئین علیہا متقابلین یطوف علیہم ولدان مخلدون بأكواب وأباريق وكأس من معين لا يصدعون عنها ولا ينزفون وفاكهة مما يتخيرون ولحم طير مما يشتهون وحور عين كأمثال اللؤلؤ المكنون جزاء بما كانوا يعملون لا يسمعون فيها لغوا ولا تأثيما إلا قيلا سلاما سلاما۔ ترجمہ سن لو سبقت لے جان والے، نیکیاں دے اندر، نمازاں دے اندر، روزیاں دے اندر سبقت لے جان والے نبی دے صحابہ تے موجودہ دور دے اندر اللہ دے نے اولائک المقربون، قیامت دے دن اے ہی میرے سب تو زیادہ قریب ہونگے۔ اللہ سانو بھی انہاں لوکاں جو کر دے۔ فی جنات النعیم انہاں واسطے جنتیاں نعمتاں ہونگیاں، ثلۃ من الاولین وقلیل من الآخرین، پہلیاں چو زیادہ ہونگے آخریاں چو تھوڑے ہونگے، اور نبی دے یاراں چو زیادہ ہونگے، نبی دی امت جڑی ہے اینا چو بہت تھوڑے ہونگے۔ علی سرور موضونہ متکئین علیہا متقابلین، سونے دیاں تاراں دے انے ہوئے پلنگ ہونگے تے آمنے سامنے تکیے لگے ہونگے۔ یطوف علیہم ولدان مخلدون، تے چھوٹے چھوٹے بچے ہونگے جڑے جنتیاں دے پلگاں دے دوالے پاؤندے ہونگے۔ فرمایا او کیویں لگن گے جویں لہیرے تے لال تے جواہر پاؤندے پھرتے نے۔ بی اکواب و اباریک، کوب دی جمع اکواب و قاسم من معین، قرآن کہہ رہا انہاں دے ہتھاں چ آب خورے ہونگے تے جنتی پلنگاں دے دوالے پاؤندے ہونگے، اور جنتیاں نعمتاں ایسیاں نے لا یصدعون عنہا ولا ینزفون، اوتھے منع وی نہیں کیتا جائے گا۔ وفاکہۃ مما یتخیرون، تے کئی قسم دے پھل ہونگے، وہ پھل کیسے نے تیری آنکھ نے ویکھے نہیں،
تیرے کان نے سنے نہیں، تیرے دل نے خیال کیتا ہی نہیں، تیری زبان نے چکھے ہی نہیں۔ فرمایا وَلَحْمِ طَيْرٍ مِّمَّا يَشْتَهُونَ، روسٹ ہوئے پرندیاں دا گوشت ملے گا۔ بندہ کہے گا دل کردہ ہے روسٹ ہویا پرندہ کھانتے، ایسرا پرندہ روسٹ ہو کے پلیٹ چ پہ کے جنتی دے سامنے آ جائے گا تے کہے گا اوہ جنتیا کھاندہ کیوں نہیں؟ فرمایا گیا یہ وحور نین، موٹیاں موٹیاں اکھاں والیاں حوراں ہون گیاں، انہاں دا ذکر میں کے چل کے کرنا وا۔ کا امثال اللولو المکنون، موتیاں دے اندر بند ہون گیاں جویں لال لولو موتی ہوندے نے، جزاء بما کانوا یعملون، جڑے دنیا دے اندر عمل کردے نے نیکیاں کردے نے انہاں دی جزا ہے۔ اگے قرآن اندر لا یسمعون فیہا لغوا ولا تاثیما، اوتھے کوئی لغو باتاں جنتی نہیں کرنگے بلکہ الا قیلا سلاما سلاما، اوتھے سلامہ ہی سلامہ ہون گیاں۔ واصحاب الیمین ما اصحاب الیمین فی صدر مخضود وطلع منضود وظل ممدود وماء مسکوب وفاکہۃ کثیرہ لا مقطوعۃ ولا ممنوعہ وفرش مرفوعہ، انا انشأناہن انشاء فجعلناہن ابکارا عربا اترابا لاصحاب الیمین۔ کیلے ہونگے تے بتا، وہ کیلا تیری زبان نے چکھیا ہی نہیں۔ سائے ہونگے ہمیشہ رہن والے، چشمے ہونگے ہمیشہ بہن والے، پھل ہونگے ہمیشہ ہی رہن والے۔ فرمایا لوگوں وہ منع بھی نہیں کیتا جائے گا، روکیا بھی نہیں جائے گا۔ اللہ اکبر، کنواریاں حوراں ہونگیاں کنہ واسطے؟ روزے دارو تھوڑے واسطے۔ آج دے تھوانو خوش ہونا چاہیے، آج میں تھوانو ڈرانا نہیں، تھوانو آج جنت دا مقام ہی سنانا۔ ہن حدیث سن لو، جگاں دے پیر کہہ دیو رب دے حبیب علیہ السلام جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے قیامت دا دن ہوئے گا، ایک بندے نو لے آندا جائے گا جیڑا نازو نعمت دے اندر پلے ہے، جن نے دنیا چ دکھ ویکھی آئی کوئی نہیں، دنیا چ پریشانی ویکھی کوئی نہیں۔ اللہ کہن گے میرے فرشتے ہو اس میرے بندے نو ذرا جہنم دا پھیرا لوا کے لے آؤ نا۔ جدو پھیرا لا کے آئے گا اللہ کہن گے دس دنیا چ کوئی دکھ سکھ ویکھی آئی؟ اینو جہنم ویکھ کے دنیا دے سکھ سارے ہی بھول جان گے۔ تے دوجا بندہ جڑا دنیا جو پریشان رہا ہے، انتہائی غمگین رہا ہے، دکھاں مصیبتاں زندگی گزر گئی، اللہ کہن گے اس میرے بندے نو جڑا جنت دا پھیرا لو آگے لے آؤ نا۔ تے جدوں جنت دا پھیرا لا کے آئے گا، سنا بندے دنیا دا کوئی دکھ ویکھے آئی؟ آندا اللہ جنت ویکھ کے دنیا دے سارے ہی دکھ بھول گئے نے۔ سبحان اللہ، وہ جنت رب نے کیسی یار بنائی۔ آؤ اگے چلنا، اس حدیث تے راوی حضرت ابو ہریرہ کہہ دو رضی اللہ تعالی عنہ فرماندے نے قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم یقول اللہ تعالی اعد لعباد الصالحین ما لا عین رأت ولا اذن ولا سمعت ولا خطر علی قلب بشر۔ جیڑا میں ترجمہ کے کیتا ہوئی حدیث ہے، آقا فرماندے نے اللہ اپنے بندیاں نو خود کہندے نے یقول اللہ تعالی، حدیث قدسی رب خود کہہ رہے نے او میرے بندیو اعدت لعباد الصالحین
میں تھوڑے واسطے او جنت تیار کیتی ہے، او میرے بندیو او نعمتاں تیار کیتیاں نے، مالا عین رات جیڑیاں تھوڑی اکھ نے ویکھیاں نہیں، ولا اذن ولا سمعت جڑے تھوڑے کنا نے سنیاں نہیں، ولا خطر علی قلب بشر جدے بارے دے اندر انسان دے دل چ کدی تصور آیا ہی نہیں، فلا تعلم نفس ما اخفی لهم من قرۃ اعین جزاء بما كانوا يعملون۔ اللہ دے نے تھوڑے نفساں چوں میں تھوڑیاں جانا کولوں جنت دیاں نعمتاں مخفی رکھیاں نے، میں تھانوں وکھائیاں نہیں۔ اللہ اکبر۔ ایک اور حدیث سن لو نا، حدیث نمبر 2 آ گئی ہے۔ حضرت ابو ہریرہ فرماندے نے اللہ اکبر کبیرہ، قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم موضع صوت فی الجنت خیر من الدنیا وما فیہا۔ کوڑا رکھن دی جگہ، کوڑا نہیں مارن والا ہوندا جتھے رکھیے کنی کو جگہ ملدا ہے، بولو کوڑا جڑا کنی کو جگہ لیندا ہے؟ آقا فرماندے نے کوڑا رکھن دی جگہ برابر جنت دی اینی جگہ، دنیا ایک کائنات ایک پلڑے چوئے، جنت دی اینی جگہ ایک پلڑے چوئے، پوری دنیا مل کے جنت دی اینی جگہ دا مقابلہ بھی نہیں کر سکتی۔ جنت اتنی اعلیٰ بنا۔ میں جو سویرے حدیثاں لکھ رہا سا نا تو میں کہنا ہاں مالکا جتھے تو جہنم دے انگاریاں دا تذکرہ کر چھڑیا اتھے جنت دیا نعمتاں دے بھی تذکرے کر چھڑیا۔ اگے سنو حدیث نمبر 3، جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے، آئیے اس حدیث راوی بھی حضرت ابو ہریرہ نے، حضرت ابو ہریرہ فرماتے ہیں نبی ہریرہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم قال کنت یا رسول اللہ، حضرت ابو ہریرہ نے اللہ دے رسول مما خلق الخلق قال من الماء، سونیا محبوبہ اللہ نے اپنی مخلوق نو کتھوں پیدا کیتا ہے؟ فرمایا ایک پانی دے قطرے تو پیدا کیتا ہے، اللہ نے مخلوق نو پانی تو پیدا کیتا ہے۔ قلنا الجنت ما بناؤہا، محبوب جی رب نے جنت کتھوں بنائی ہے؟ رب نے ہن سبحان اللہ کہنا تو کہو گے نا؟ آقا فرماندے نے ابو ہریرہ سن رب نے جنت کتھوں بنائی ہے؟ قال لبنت من ذہب ولبنت من فضہ، اللہ نے ایک اٹ سونے دی لائی ہے، ایک اٹ چاندی دی لائی ہے، ایک اٹ چاندی دی۔ ایتھے ہن منڈا ویاہنا پے جے نا تے ایویں 8-10 لاکھ روپیہ دے زیور تے ہی لگ جاندا ہے، 10 تولے بناؤ تو 10 لاکھ دے ارد گرد تے لگ ہی جاندے۔ تو یار اس دنیا نو ترجیح دے رہے اس جنت دے بدلے جدی ایک اٹ سونے دی ایک اٹ چاندی دی۔ اگے سنو محبوب جی گارا کدا لگا؟ فرمایا میرے ابو ہریرہ وَمِلِئْتُ حل مسکن ازخر، جنت دا گارا جیڑا خالص کستوری دا، خالص کستوری کڈی مہنگی ہے، اونا اٹان دے وچ گارا کستوری دا لگا ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ وحسبا اہل لؤلؤ والیقوت، جنت دیاں کئی کریاں لولو موتیاں دیاں نے تے یقوت دیاں نے۔ سبحان اللہ سبحان اللہ۔ فرمایا لوگو وَتُرْبَتُ الزَّعْفَرَانِ، تے جنت دی مٹی جڑی او زعفران دی ہے، جنت دی مٹی زعفران دی ہے، او دے کئی کر لولو تے یقوت موتیاں دے نے، او دا گارا کستوری دا ہے، او دی ایک اٹ سونے تے چاندی دی ہے۔ میں یدخل ما ینعم ولا یبعث، جڑا جنت چ داخل ہوئے گا اللہ انہوں ہمیشہ نعمتاں نہ رجائے گا، کدی رب انہوں پریشان نہیں کرے گا۔ وچ جنتاں دے عجب نظارے ہونگے، اوتھے رحمتاں دے چل دے فوارے ہونگے، ودو ود نعمتاں تے لہراں بہراں ہونیاں، پانی شراب شاید دودھ دیاں نہراں ہونیاں۔
نہراں دا ذکر میں اگے چل کے کرنا وا. اللہ اکبر کبیرہ. او جنتیو اللہ تھانو سارے نو اپنی جنت دے اندر اپنا دیدار نصیب فرمائے. آؤ نا ذرا غور کرو نا, اگے چل کے میں ترجمہ کرنا. جڑا بندہ داخل ہوئے گا انہوں نعمتاں دتیاں جان گیاں, انہوں کدی پریشانی بھی نہیں آئے گی. اگے سن لو وَيَخْلُدْ وَلَا يَمُوتْ. او جنتی ہمیشہ زندہ رہن گے, کدی انہاں نو موت ہی نہیں آئے گی. فرمایا لوگو ولا یفنا شبابہ ولا یبلا سیابہ. جنت دے اندر کدی بڑھیا نہیں ہونا تے جنت دے اندر کدی لباس پسیدہ بھی نہیں ہونا. اس طرح یہ جویں 24 گھنٹے کپڑے تازے پائے تے جوانی رہنی ہے ہمیشہ. سبحان اللہ. وہ بول دے نہیں ہاں اوتھے کلف لا کے جوانی نہیں چڑھنی بھی چٹے آگے نے چلو کوئی سسٹم لا لو. ہمیشہ جوانی ہوئے گی. قد کڈا ہوئے گا بابے آدم جیڈا قد ہوئے گا 90 ہاتھ 60 ہاتھ تے 90 فٹ قد ہونا ہے. 90 فٹ. تھوڑے لاہور چ مینار پاکستان کنا کہ انہوں پتا ہے؟ بولو کوئی علم ہے جے کوئی نہ بابا جی کنا ہے؟ ہاں 90 ہاتھ 60 ہاتھ 90 فٹ قد ہونا ہے. کوئی مینار ایڈا نہیں. 90 فٹ قد ہوئے گا. جوانی نبی عیسیٰ دی ہوئے گی 33 سالہ. حسن نبی یوسف دا ہوئے گا تے آواز نبی داؤد دی ہوئے گی. دل نبی ایوب دا ہوئے گا. آج حدیث میں پڑھیا دل نبی ایوب دا ہوئے گا. نبی ایوب کنے صابر سن؟ جنتی بھی ایویں صابر ہون گے. دل نبی ایوب دا ہوئے گا. حسن نبی یوسف دا ہوئے گا. آواز نبی داؤد دی ہوئے گی. قد بابے آدم دا ہوئے گا. بولی آمینہ دے لال دی ہوئے گی. وہ ساریاں صفتیں ہی تھوڑے نبیاں والیاں ہونی. سبحان اللہ سبحان. اور میرے بھائیو سنو توجہ دے نال, او جنت جدے اندر جوانی ختم ہی بولو ختم نہیں ہونی. جنت دے اندر ہمیشہ ہی جوان رہنا, بڑھیا نہیں ہونا. آئیے اگے حدیث سن لو نا. ان عبادت ابن سامت قال سمعت رسول اللہ صلی اللہ علیہ وسلم یقول فی الجنت مئۃ درجۃ ما بین کل درجتین کما بین السماء والارض. آقا فرمان عبادہ بن سامت کہندے نے میں جگاں دے پیر کو اپنے کنا نہ سنیا ہے. آقا فرماندے نے جنت دا 100 درجہ, ایک درجے تو دوجے درجے دا وایا اینا جنہ زمین آسمان دے درمیان خلا ہے. اینا وایا ایک جنت تو دوجے درجے دا کنا خلا ہے. 500 سال دا سفر ہے زمین تو پہلے آسمان تک. ایک درجہ اتنی چوڑائی ہے تے 100 درجہ جنت دا. فرمایا والفردوس اعلی درجہ. انہاں ساریاں درجیاں دے اتے ایک جنت ہے جدا نا جنت الفردوس ہے. سبحان اللہ سبحان اللہ. فرمایا لوگو او جنت ایسی ہے منہا تفجر انہار الجنت الاربعۃ. جنت الفردوس سب تو اتے وے او دے تھلے 4 نہراں پیاں چل دیاں نے. او نہراں کیڑیاں نے؟ قرآن دی آیت پڑھ لو فیصلہ ہو جائے گا. مثل الجنت التی وعد المتقون فیہا انہار من ماء غیر آسن وانہار من لبن لم یتغیر طعمہ وانہار من خمر لذت للشاربین وانہار من عسل مصفا. و لوگو وانہار من عسل مصفا کتے دودھ دیاں نہراں, شراب دیاں نہراں, پانی دیاں نہراں تے شہد دیاں نہراں. دنیا دا شہد نہیں جدے گوڑ مکس کر کے بیچی جاتی. بول دے نہیں
ایویں ہے نا دودھ بھی جڑا پانی والا نہیں ہوئے گا بولو ڈڈواں تو پاک تے ڈڈیاں تو جننے مرضی پیسے دے لو خالص یا کٹے نو لبدا یا گھر والے نو خالص نہیں لبدا کیوں بھائی دو جننے مرضی پیسے دے لو وچ جنتاں دے عجب نظارے ہون گے اوتھے رحمتاں دے چل دے فوارے ہون گے ودو ود نعمتاں تے لہراں بہراں ہونیاں پانی شراب شہد دودھ دیاں نہراں ہونیاں موجاں لیندے اوتھے رب دے اے پیارے ہون گے آ جڑے آئے او موجاں لیندے اوتھے رب دے اے پیارے ہون گے وچ جنتاں دے عجب نظارے ہون گے تے گل بڑی پیاری ہے جنتی کھاندے ون تے سونے پھل ہون گے سونے چاندی دیاں اٹاں دے محل ہون گے کستوری نال لگے وچ گارے ہون گے سبحان ایک اٹ سونے دی ایک اٹ چاندی دی گارا کستوری دا خطاب ہوتے بھی یوسف مسروری دا میں کہنا اللہ جڑے رمضان دے چوتھے جمعے جائے سن نا تیرے بندے دے بندیاں مرکز بیت الممور دے اندر اللہ انہوں نے پھر آج جنت چبا میرے سامنے تے اللہ نے با دیاں گا کتھے لکھیا ہے فرمایا نحنو اولیاؤکم یہ میں سمجھو قرآن نہیں نازل ہو رہے نحنو اولیاؤکم فی الحیات الدنیا وفی الآخرہ ولکم فیہا ما تشتہی انفسکم ولکم فیہا ما تدعون نزلا من غفور الرحیم اللہ آندے نے جو میں چاہنا وہ تو دنیا چ کر کے وکھا میری جنت جو تو چاہیں گا میں رب تینوں عطا کر دیاں گا ایتھے رب دی چاہت تے جنت چ تیری چاہت کو گل ترجمے دی سمجھ آئی جے کیوں جو چاہیں گا وہ عطا کیوں کراں گا نزلا من غفور تو میرا مہمان ہونا ہے تے میں رب نے تیرا میزبان ہونا ہے میزبان ہونا پجی ہوئی مچھی دی مہمانی ہوئے گی صدا رہن والی اوتھے جوانی ہوئے گی ذائقے مچھی دے لذیذ تے کرارے ہونگے وچ جنتاں دے عجب نظارے ہونگے کڈا سونا سما اوپر بہار ہوئے گا جدو سونے اللہ دا دیدار ہوئے گا کرنا ہے نا اللہ ہونا ہے جنتیاں دے سامنے جنتیوں کہ چیز دی لوڑ ہے جی اللہ کوئی نہیں ہون کیڑی لوڑ رہ گئی ہے ادھروں گمان کرنے سامنے ہر چیز آ جاندی ہے ہون تے کوئی لوڑ رہی کوئی نہیں فرمایا دو چیزاں باقی نے پہلی گل ہے میں رب تھانوں اپنا دیدار کروانا چاہنا وا میں موسیٰ نو دیدار کوہ طور تے نہیں کرایا میرا محبوب میرے کو آیا آسمان تے میں اپنے نبی نو ادوں بھی دیدار نہیں کروایا کسے نبی نو دیدار نہیں کروایا جنتیوں آج میں کرانے جنتیاں دے سامنے اللہ ہونگے نور دے پردے چک دینگے جنتی اپنے رب نو ایویں ویکھنگے جویں 14ویں رات دا چن ویکھی دے اللہ سانو سارے نو اپنا دیدار نصیب اچھی کہہ دو آمین کرنا نا کڈا سونا سما اوپر بہار ہوئے گا جدو سونے اللہ دا دیدار ہوئے گا تے ادھر میرے حال ویکھو ویندے اوتھے رب نو پہ اے سارے ہونگے وچ جنتاں دے عجب نظارے ہونگے او بھائیو تو انو کی ہے
میرے بھائی آؤ نہ ذرا غور کرو، توجہ میرے وال، او جنت الفردوس جیڑی ہے کتنی اعلی، ومن فوقہا یکون العرش، فرمایا لوگو اس جنت الفردوس دا چھت جیڑا رب دا عرش ہے۔ اس واسطے نبی پاک نے فرمایا جدوں بھی سوال کرو رب کو جنت الفردوس دا سوال کریا کرو۔ کدا سوال؟ جنت الفردوس دا سوال کریا کرو، جدوں بھی سوال کرو جنت الفردوس دا سوال کرو۔ حضرت انس رضی اللہ تعالی، یار اٹھنا بیٹھنا بند کر دو کی نہ بچیاں لگا۔ حضرت انس کون؟ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ 5374 حدیثاں دے حافظ نے، تے دجا نمبر حضرت انس دے، حضرت انس 2286 حدیثاں دے راوی نے۔ حضرت انس کہندے نے میں جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، فرمایا ادوۃ فی سبیل اللہ او روحۃ خیر من الدنیا وما فیہا، اے اللہ دے راستے دے اندر صبح صبح نکلنا، اللہ اکبر کبیرہ، دنیا ما فیہا تو بہتر ہے۔ اگے آنا لو ان امرأۃ من نساء اہل الجنہ اطلعت الی الارض، فرمایا لا ازاغت ما بینہ ما ولا ملات ما بینہما ریحا، فرمایا جنت دی حور اگر دنیا دے اندر جھانک دے وے، جنت دی حور تے سورج تے چاند دی روشنی مدم پہ جائے، جنت دی حور آقا فرماندے نے دنیا دے اندر جھانک دے تے اینی روشنی ہے، سورج تے چاند دی روشنی مدم پہ جائے، ولا ملات ما بینہما ریحا، اگر جنت دی اور دنیا دے اندر چانکے تے سورج دی چاند دی روشنی مدم پہ جائے، اگر جنت دی حور جڑی ہے اللہ اکبر زمین دے اتے تھک دے، او لوگو مشرق تے مغرب تک اس تھک دیاں خوشبواں پھیل جان۔